بھائی جان، جس بندے نوں میں سدنا ہے، انہاں دی آمد تے میں اک شعر جناب دی سماعتاں دے سپرد کہ ضداں نال پریتاں پلدیاں نہیں، کجھ پیار اچ ڈلن دا ول سکھ۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ ضداں نال پریتاں پلدیاں نہیں، کجھ پیار اچ ڈلن دا ول سکھ۔ ہوندی تاں اے عشق دی سنت ادا، پچھوں سجن دے بھجن دا ول سکھ۔ کیا بات۔ پچھوں سجن دے رلن دا ول سکھ۔ ہوندی تاں اے عشق دی سنت ادا، پچھوں سنگت دے رلن دا ول سکھ۔ اور دکھ فلکی بھرا، دکھ اندرے اندرے مار کے واصف، تکلیفاں بھلن دا ول سکھ۔ مڑ یوسف وانگوں اڈیاں بھا بازار اچ تلن دا ول سکھ۔ ہن تہاڈی بھرپور تالیاں دی گونج اچ تشریف لیاندے میرے بھائی خوبصورت لکھاری۔ اور دوستو، ہک ریکویسٹ کرینا بھئی، اج انہاں دا جیہڑا مائیک ہے نا، اوہ تھوڑے کیویں اورا پرا ہو گیا ہے۔ باقی انہاں دی زبان نوں نہیں ویکھنا، انہاں دے لفظاں نوں ویکھنا ہے اور انہاں دی محنت نوں ویکھنا ہے۔ بھئی، بہت ہی خوبصورت لکھاری، استاد الشعراء ہے، ناصر علی تائب صاحب دے مایہ ناز شاگرد ہن۔ تہاڈی تالیاں دی گونج اچ تشریف لیاندن جناب طاہر آفتاب پٹواری صاحب۔ آؤ جناب طاہر آفتاب پٹواری صاحب۔ شابا پٹواری، شابا۔ نوکر جے سرکاری ہوندا، مڑ تاں میں پٹواری ہاں۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين. سبحان اللہ۔ قل رب زدني علما، قل رب زدني علما، قل رب زدني علما۔ سب توں پہلے تاں بندۂ ناچیز دی طرفوں تمام شعراء کرام، تمام سامعین، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بڑا ہی ممنون ہاں جناب ڈاکٹر قمر عباس رمن صاحب دا، جنہاں نے بندۂ ناچیز نوں مدعو کیتا، نامساعد حالات دے باوجود حاضری دا شرف حاصل کیتا۔ عقیدتاً شعر۔ قرآن پڑھیاں سرور ملدا ہے۔ کیا بات، سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن پڑھیاں سرور ملدا ہے۔ وقت چہرے تے نور ملدا ہے۔ واہ واہ۔ وقت چہرے تے نور ملدا ہے۔ طاہر بھلا نہیں توں عربی دا کلمہ، وردِ درود لایاں حضور ملدا ہے۔ کیا بات۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں اپنی حاضری دا آغاز اپنے استاد محترم دے شعر توں کریساں کہ جیہڑا ساہواں توں ڈھیر پیارا ہا، جیہڑا ساہواں توں ڈھیر پیارا ہا، اوہدی نبھ گئی عمر اکھٹ۔ کیا بات، کیا بات۔ تے میری نبھ گئی نٹھے ہوئے ویہڑے دی، ہک تائب ڈراکلی گٹھ اچ۔ تے ہن آپ نوں ویہدیاں سر پوندا اے، ارمان آہی دل کوں مروٹ اچ۔ جو کدی باہیں اچ پورا نہ آمدا، ہن بوتھا وجدا اے مٹھ اچ۔ کیا بات، کیا بات۔ ہک دو قطعے تہاڈیاں سماعتاں دے حوالے، مہربانی۔ تے اکھیاں ہے ڈٹھا دل دا قرار اے۔ واہ واہ۔ اکھیاں ہے ڈٹھا دل دا قرار اے۔ رت جیہڑی وی ہووے نسیندی بہار اے۔ بہار اے۔ رت جیہڑی وی ہووے نسیندی بہار اے۔ سارا سامنے کہ تیرے باجھوں طاہر تاں روندا ودا اے۔ کیا بات۔ تیرے باجھوں تاں طاہر روندا ودا اے۔ توں میرا لگدا، توں میرا پیار اے۔ واہ، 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 واہ بھائی واہ۔ واہ پٹواری واہ۔ ایہہ دعائیہ شعر جناب دے سماعتاں دے حوالے۔ کہ ماں بولی تے ادب دی سنگت قدیم ہے۔ ماں بولی تے ادب دی سنگت قدیم ہے۔ ہک پاسے طائف، دوجے پاسے ندیم اے۔ ہک پاسے طائف، دوجے پاسے ندیم اے۔ طاہر تہانوں دعاواں کریندا اے۔ طاہر تہانوں دعاواں کریندا اے۔ نبھائی رکھو رشتہ عظیم اے۔ شاباش۔ نبھائی رکھو سدا رشتہ عظیم اے۔ واہ بھائی واہ۔ ہک بولی نا سنا نا۔ جے دنیا تے ہویا مہنگا پٹرول، ہائے ہائے۔ سائیکلاں دی لوڑ پے گئی۔ ہائے ہائے، کیا بات۔ دنیا تے مہنگا ہویا پٹرول، تے سائیکلاں دی لوڑ پے گئی۔ کہ کچے بھانڈے جداں دے اساں ہن چھوڑے، کچے بھانڈے جداں دے اساں ہن چھوڑے، تے گھروں کھڑکار نہیں مکدا، گھروں کھڑکار نہیں مکدا۔ کیا بات۔ ہک ماہیا جناب میرا کہ کوئی سبزی وچ ڈھولو ہا، کوئی سبزی وچ ڈھولو ہا، رج برباد کیتئی، کوئی بول تاں بولو ہا۔ رج برباد کیتئی، کوئی بول تاں بولو ہا۔ کہ کوئی ٹاہنی وی سک گئی اے، کوئی ٹاہنی وی سک گئی اے، ٹیک ہم سجناں دی، او وی جیندیاں مک گئی اے۔ ٹیک ہم سجناں دی، او وی جیندیاں مک گئی اے۔ کہ بھائی واصف صاحب، کہ میتھے ویکھ کے غربت لڑدی رسدن۔ میتھے ویکھ کے غربت لڑدی رسدن۔ انج لگدے سنگت نوں مل گئے۔ کہ جیہڑے بختاں دے ہاں سائیں بندے، اوہے نال نصیب دے رل گئے۔ کہ گلہ کہندے طاہر کیوں دیواں، میری ذات نوں پائے اڑول گئے۔ او تاں بیلی ہان بس مطلب تائیں، کسے ہور دے رنگ وچ ڈھل گئے۔ واہ، واہ، واہ۔ کہ واہ جی واہ۔ گمراہی دے رستے چن لئے ہن۔ اللہ بھائی، گمراہی دے رستے چن لئے ہن۔ اساں سنت نبی تے گئے نہیں۔ کہ سوہنے نبی دا پیار بچا گیا ہے، ایہو شکر ہے کافر تھئے نہیں۔ ہاں، واہ، واہ، واہ۔ کہ ہن طاہر ناں دے مسلم ہیں، ساڈے عمل وی عملاں جیہے نہیں۔ کہ ودی ڈردی ہے زندگی موت کولوں، ایمان جو مکدا رہ نہیں۔ ودی ڈردی ہے زندگی موت کولوں، ایمان جو مکدا رہ نہیں۔ کہ بندہ جیڈا وی بھاویں میں جڑے، مٹی ہک دے میں نوں کھا ونجنا ہے۔ ہاں، واہ، واہ۔ کہ وگ ونجنا ہے چھوڑ کے دیساں توں، جدوں یار بلاوا آ ونجنا ہے۔ میں مگر نہ راہسی کجھ دیرا، آکھے بھائی، میں آپ نہ ہوشا لا ونجنا ہے۔ کہ تیری طاہر زندگی میں میں دی، تیری طاہر زندگی میں میں دی، تیری عزت تے بھرم مکا ونجنا ہے۔ کہ ایندے حوالے نال کہ اس دور وچ ویکھیا بندیاں نوں، اس دور وچ ویکھیا بندیاں نوں، انجے کیتی رکھدن جینا۔ واہ، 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 واہ۔ انجے اپنے آپ نوں چائی رکھنا، دوئے بشر نوں سمجھ چاہینا۔ کیا بات۔ تے جیہدا کوئی نہ ہووے دنیا تے، اس تے دنیا تے جینا۔ کہ اس منک نوں طاہر لبھ ویندا ہے، میرا روندیاں عید ورینا۔ کیا بات۔ اساں جناب دے حوالے واسطے بھائی، کہ بہار دے ویلے، بہار دے ویلے، افرا بھائی، آون لگ پئے، بہار دے ویلے آون لگ پئے، اݨ بھمدے وی ہݨ بھاون لگ پئے۔ کیا بات ہے، واہ۔ اݨ بھمدے وی ہݨ بھاون لگ پئے، کہ جیہڑے طاہر بلیندے ناموں، ہݨ تاں آپ بلاون لگ پئے۔ میرے خیال سائیں گئے ہو۔ تھوڑا اردو سنا رہے ہیں تہانوں۔ تھوڑا نواں شعر ہے۔ اوہ غلطی ہووے نا معافی۔ جی، جی۔ کہ ہنسوں سے بچ نکلے، ہنسوں سے بچ نکلے تو غلام اچھے ہیں۔ ہنسوں سے بچ نکلے تو غلام اچھے ہیں۔ ہیں جس حال میں بھی عالی جناب اچھے ہیں۔ ہیں جس حال میں بھی عالی جناب اچھے ہیں۔ کہ غم میں نڈھال ہیں، غم میں نڈھال ہیں، الفتوں کی بات نہ چھیڑو۔ غم میں نڈھال ہیں، الفتوں کی بات نہ چھیڑو۔ اور مسرت لمحات میں دیتے عذاب اچھے ہیں، دیتے عذاب اچھے ہیں۔ اور بڑا سوہنا جیہا شعر ہے کہ اج کل دے ساڈے سیاستداناں واسطے کہ ضلع کو ڈویژن توں بنوا نہیں سکے مسخرے، ضلع کو ڈویژن توں بنوا نہیں سکے مسخرے، طاہر جی میرے جھنگ کے نواب اچھے ہیں، طاہر جی میرے جھنگ کے نواب اچھے ہیں۔ دوستو، آخری اک لوک گیت سنیساں تہانوں، حسب روایت، حسب عادت، کیونکہ ایہہ ساڈی جیہڑی باڈی ہے، اللہ تعالیٰ دی نعمت ہے، ہر اعضا دا اپنا مقام ہے۔ اللہ پاک نے ساڈے جسم دے اعضا ساریاں نوں سوہنا بنایا ہے، لیکن میں فیر اج اکھاں دے حوالے نال گیت سنائیساں تہانوں کہ تہاڈا دین صاحب، تہاڈی سماعتاں دے حوالے کہ اساں کرنا ہے دیدار، اساں کرنا ہے دیدار سوہنیاں اکھیاں دا۔ اساں کرنا ہے دیدار سوہنیاں اکھیاں دا۔ ادھ ملک، سارے ملک تے ادھ وچکار سوہنیاں اکھیاں دا۔ سارے ملک تے ادھ وچکار سوہنیاں اکھیاں دا۔ تے فیر مطلب بھائی، منہ مڑ مڑ یار لکا نہیں، منہ مڑ مڑ یار لکا نہیں۔ ساڈے ہوندیاں توں گھبرا نہیں، ساڈے ہوندیاں توں گھبرا نہیں۔ اتھے کوئی وی نہیں پنج مار، اتھے کوئی وی نہیں پنج مار سوہنیاں اکھیاں دا۔ سارے ملک دے ادھ وچکار سوہنیاں اکھیاں دا۔ تھوڑا جیہا اگے ہو۔ آفتاب بھائی، آصف بھائی۔ جی، جی۔ میری ایہا تاں عرضی من جا۔ واہ، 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 واہ۔ میری ایہا تاں عرضی من جا، ضد دل مجبور دی بھن جا۔ ضد دل مجبور دی بھن جا۔ او جٹ خان نقاب اتار، جٹ خان نقاب اتار سوہنیاں اکھیاں دا۔ مہربانی۔ واہ بھائی واہ۔ مہربانی۔ اگے او کھلو جی، ویڈیو بن جناب دیاں محبتاں۔ اگے تھوڑے جیہے کھلو۔ ایہہ جٹ خان نقاب اتار سوہنیاں اکھیاں دا۔ واہ واہ۔ سارے ملک تے ادھ وچکار سوہنیاں اکھیاں دا۔ ایہہ اساں آخر رل کے بہنا ہے۔ اساں آخر رل کے بہنا ہے۔ او سوچیں تائیں جھکدیاں رہنا ہے۔ سوچیں تائیں جھکدیاں رہنا ہے۔ او دسے کے تائیں دل دے بار سوہنیاں اکھیاں دا۔ پٹواری صاحب۔ سارے ملک دے ادھ وچکار سوہنیاں اکھیاں دا۔ ایہہ خیرات بھائی، مقصد جناب نے سماعتاں دے حوالے کہ بن طاہر کھلوندے موتی، بن طاہر کھلوندے موتی، او تیری اکھ چوں چوندے موتی، او تیری اکھ چوں چوندے موتی، بن جاندے ہار سنگار، بن جاندے ہار سنگار سوہنیاں اکھیاں دا۔ سارے ملک دے ادھ وچکار سوہنیاں اکھیاں دا۔ اساں کرنا ہے دیدار سوہنیاں اکھیاں دا۔ وسدے رہو۔ مہربانی، شکریہ، نوازش۔ تہاڈی وی مہربانی۔